صفوں سے نکل کر قبر کی آغوش میں جا سویا۔ میری مراد حاجی طالب حسین رحمۃ اللہ علیہ کی ذات شریف ہے۔ عزیزم، اسی 10 دن محرم دے محافل کرائیاں نیں۔ حاجی صاحب 10 دن سب توں پہلے آ کے بیٹھدے سی۔ صحیح، سچے، سچے عاشق رسول انسان سن۔ اس طرح جدوں بیٹھے ہوندے سن تے نظر اٹھدی سی تے سامنے انہاں دا چہرہ نظر آؤندا سی۔ اج اوہ جگہ خالی ہے۔ یقیناً ہر خاندان دے اندر اچھے لوگ موجود ہوندے، مگر ایسے لوگ خانداناں دے اندر کدی کدی پیدا ہوندے، جو اپنے خاندان دا، اپنے شہر دا فخر ہوندے نیں۔ حاجی صاحب، حاجی طالب حسین صاحب اپنے شہر دا، اپنی برادری دا، اپنی قوم دا اور مسجد نور دا سرمایہ سن۔ مینوں اک دوست کہہ رہیا سی کل کہ اللہ تعالیٰ خالی ہون والیاں جگہاں نوں پر کر دیندا ہے۔ ایسا ہے، جگہ پر ہو جاندیاں، لیکن یاد رکھیے، حاجی طالب یا اس جیسا بندہ بنن واسطے 30، 35 سال لگدے نیں بندے، پھر بندہ بندا ہے۔ اتنی جلدی نہیں بندے بندے۔ شخصیت بنن واسطے وقت درکار ہوندا ہے، زمانے لگدے نیں، تاں شخص شخصیت بندا ہے۔ میں ایہہ سمجھنا، آپ میری بات کو غور نال سنو، امام حسین نے کربلا وچ جدوں اپنے دوست 9 محرم دی، 10 دی درمیانی رات نوں بلائے سن، تو آپ نے فرمایا سی کہ بھئی دیا بند کرو، چراغ بجھاؤ۔ پہلے چراغ جل رہیا سی اور فرمایا چلے جاؤ، پھر چراغ بجھا کے فرمایا چلے جاؤ، میریاں اکھاں تہانوں ویکھ نہیں رہیاں۔ میری آبزرویشن یہ ہے کہ امام پاک نے سبق پڑھایا ہے کہ کچھ لوگ چانن دے بیلی ہوندے نیں، کچھ ہنیرے دے بیلی ہوندے نیں۔ کچھ اوہ ہوندے نیں جیہڑے چانن چ وی تہاڈے ہوندے نیں تے ہنیرے چ وی تہاڈے ہوندے نیں۔ مثلاً کوئی بندہ تہانوں بیٹھک وچ کلیاں بہہ کے تے آہندا ہے کہ میں تہاڈے نال ہاں، لیکن جدوں تہانوں ضرورت پوے تھانے چ گواہی دین دی تے اودوں تہاڈے نال نہیں جاندا، اوہ چانن دا یار نہیں، اوہ روشنی دا یار نہیں، اوہ ہنیرے وچ رہنا پسند کردا ہے، مگر روشنی دا یار نہیں۔ کچھ اوہ لوگ ہوندے نیں جیہڑے تہاڈے سامنے، تہاڈے کول روشنی چ تے تہاڈے نال ہوندے نیں، لیکن جدوں تہاڈی کنڈ پچھے کتے بیٹھے ہون، اودوں تہاڈے نال نہیں ہوندے، اودوں دوجیاں نال ہوندے نیں۔ حاجی طالب صاحب ساڈے نال ایسا تعلق رکھدے سن کہ اوہ روشنی چ وی ساڈے نال سن تے اندھیرے چ وی ساڈے نال سن۔ میں ایہہ سمجھنا، سکھے کی منڈی دے اندر، مسجد نور دے اندر، بازار دے اندر آل رسول دی حمایت وچ بولن والی اک آواز خاموش ہوئی، جیہڑا ہر مسئلے دے اندر، ہر گل دے اندر بندہ ناچیز دی حمایت وچ بولدا سی، میرے کول وی تے میرے توں بغیر وی۔ اوہ اک طاقتور اور توانا آواز کل خاموش ہو گئی۔ یاد رکھیے بھائی صاحب، ایسے مخلص اور اچھے لوگ ہر کسے نوں میسر نہیں ہوندے۔ میری ایک بات یاد رکھنا، ویسے میں بات کر رہا ہوں۔ کئی واری میں اگے وی دسیا ہے کہ بندے نوں دشمن نہیں مار سکدا، بندے نوں اپنیاں دے دکھ ماردے۔ سجناں دے دکھ برداشت نہیں ہوندے، شریک دی دشمنی تے بندہ جھل ہی جاندا۔ عزیزو، ساتھیو، میں جدوں جامع مسجد نور جمعہ دے خطبے دا آغاز کیتا ہے، اس وقت توں لے کے میں زیادہ تر لوگ ویکھے نیں جنہاں دی تعلق دے اندر، سوچ دے اندر، رویے دے اندر اونچ نیچ، تبدیلی، مد و جزر آؤندا ہے۔ کدی راضی ہو گئے، کدی رنج ہو گئے، کدی کھٹے ہو گئے، کدی مٹھے ہو گئے، کدی کڑوے ہو گئے، کدی پھیکے ہو گئے، اپ اینڈ ڈاؤن چلدا ہے۔ چند اوہ لوگ جنہاں پہلے دن توں لے کے آخری ساہ تک لین نہیں بدلی، انہاں وچ اک بندہ حاجی طالب صاحب۔ پہلے دن توں لے کے آخری ساہ تک اس بندے نے جو ساڈے نال تعلق بنایا ہے، اوہدے وچوں اک ذرے دی وی تبدیلی نہیں کیتی، لین نہیں بدلی، سٹریٹ فارورڈ سدھے رہے۔ کمال دی شخصیت۔ ساڈا شہر محروم ہویا ہے۔ دوستاں دی بزم وچوں اک اچھے دوست توں ساڈا حلقہ، احباب، جتنے وی اسی پیار والی ساڈی سنگت ہے شہر دی انتظامیہ دی، انہاں وچوں اک شخصیت توں ساڈا شہر اور ساڈا حلقہ اور ساڈی مسجد محروم ہوئی۔ اللہ اس دا ازالہ فرمائے، اور لوگ پیدا ہون، اور لوگ اگے آن، یقیناً آن گے۔ ظاہر ہے کم تے پھر چلدا ہی رہندا، کم تے چلدا بھائی۔ مگر ایسے مخلص لوگ سرمایہ ہوندے۔ اللہ تعالیٰ حاجی صاحب دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ اللہ کریم انہاں نوں سکون عطا فرمائے۔ میں انہاں دی شخصیت دا اک پہلو تہاڈے نال شیئر کر رہا کہ میں تقریباً 15 سال توں انہاں نال لین دین کرنا پیسیاں دا۔ تھوڑا جیہا عرصہ نہیں، انہاں نوں پیسے دے دینا، انہاں کولوں ادھارے لے لینا، پھر انہاں نوں دے دینا، پھر انہاں کولوں لے لینا۔ 15 سال دے عرصے چ اک مرتبہ وی ساڈا لین دین دے مسئلے توں کدی شک وی ساڈے ذہن چ نہیں گزریا۔ اتنا لمبا عرصہ کہ میرے پیسے حاجی صاحب نے کتے گڑبڑ کر دتے، حاجی صاحب نوں ایہہ شک پیا ہووے بھئی ایہہ زیادہ لے گئے تے مینوں دتے نہیں۔ اتنے عرصے دے اندر ساڈا انہاں نال مسلسل پیار دا تعلق حاجی صاحب دا۔ ایہہ کسے انسان دی شخصیت دا اہم پہلو ہوندا ہے۔ حضرت عمر فرماندے نیں، جس بندے نال لین دین کرو گے تے پتہ لگے گا اوہ بندہ کیسا ہے، سفر کرو گے تے پتہ لگے گا اوہ بندہ کیسا ہے، گوانڈ رہو گے تے پتہ لگے گا کہ اوہ بندہ کیسا ہے۔ اسی حاجی صاحب نال ایہہ سارے کم وی کیتے نیں، انہاں نے ہمیشہ اچھا آدمی، لین دین وی کیتا ہے، سفر وی کیتا ہے، ہمسائے چ وی رہے۔ با ادب، با سلیقہ اور اصول پسند شخصیت۔ ایسی پرسنالٹیز بھائی روز نہیں پیدا ہوتی۔ میرے کول، چونکہ اسی ایہہ دم شم کرنے آں، تو کاشف کدی نہیں ہوندا، ساڈا مسجد دا جو خادم ہے، تو کوئی خواتین آ جان، انہاں دے نال مرد نہ ہووے، یا کدی ایسا ہووے کہ کوئی گھر دی عورت ساڈے دی آ جائے میرے کول، تے میں حاجی صاحب نوں فون کر کے دسدا ساں کہ حاجی صاحب، میرے کول ساڈے گھر دے یا فلاں عورت آئی۔ ہوری کسے نہیں دسدا سی۔ کیوں؟ مینوں انہاں تے اعتبار اور اعتماد سی کہ اگر انہاں دے علم وچ ہے کہ کوئی میرے گھر دی عورت آئی ہے، تو ایہدا مطلب ہے کہ ہن معاملہ سیف ہے۔ اور انہاں دے علم وچ ہونا چاہیدا ہے کہ میرے کول کوئی عورت آئی، اور اوہ عورت کون ہے، تاکہ ایک گواہ موجود رہے۔ انہاں نال ساڈا اعتماد دا اس طرح دا رشتہ سی۔ اور ایہہ میں اپنے استاداں کولوں سکھیا سی۔ کدی استاداں دے گھر والے آؤن ہا استاداں کول، تے آپ وی حاجی صاحب نوں دسدے سن کہ حاجی صاحب، ساڈے گھر والے ساڈے کول آئے، تاکہ کوئی ایہہ نہ آکھے کہ انہاں کول عورت کون ہے جیہڑی آئی۔ تو میں استاداں دے اس طریقے دے مطابق چلدا ساں اور حاجی صاحب نوں فون کردا ساں، فون کر کے، حاجی صاحب، ساڈے گھر والے یا فلاں عورت ساڈے کول آئے، اس کم واسطے، چلے گئے۔ ایہہ انہاں دی شخصیت نال ساڈے اعتبار اور اعتماد دی دلیل ہے۔ آپ دی ذات نال میرے اعتبار دا ایہہ عالم ہے، میں منبر تے بیٹھا کہ اگر مینوں کوئی اس شہر دا اک بندہ، دو بندے، چار بندے، پورا شہر آ کے وی آکھے نا کہ حاجی طالب صاحب نے تہاڈے خلاف اک گل کیتی، تو میں سمجھاں گا کہ سارے شہر نوں غلطی لگی، حاجی صاحب شاہ ہوراں دے متعلق کوئی گل نہیں کر سکدے۔ واللہ العظیم، مینوں ایڈا اعتبار سی اس بندے دی ذات، ہن وی ہے۔ اور میں سید ہاں، دعا دینا کہ اللہ سوہنیا اس سادات نال بڑی محبت کردا سی، اس بندے دی قبر نوں ٹھنڈا کر۔ اور دل، ظاہر ہے، انہاں دے غم نوں اوہدی اولاد نے، اوہدے دوستاں نے محسوس کیتا ہے، تو یقیناً ہوندا ہے، لیکن ساڈے دل نے اس غم نوں گہرائیاں توں محسوس کیتا ہے کہ ساڈے اک بہت پیارے ساتھی ساڈے توں بچھڑ گئے، ساڈے توں جدا ہو گئے۔ میرے الفاظ ٹریبیوٹ نیں، میرے الفاظ خراج عقیدت نیں اس شخصیت نوں جیندا نام حاجی طالب حسین ہے کہ بھائی، جے سیداں نال رہنا ہووے تے انج رہیا کرو جیویں حاجی طالب حسین صاحب۔ سیداں نوں مننا ہووے تے انج منو۔ حالانکہ اوہ مرید میرے نہیں سن، عطاری سن۔ آپ عطاری سلسلے وچ بیعت سن، لیکن کسے بندے نوں نہیں پتا۔ اوہ انج ہی ساڈے نال انہاں دا پیار اور محبت سی، ایہی انہاں دا خاصہ سی۔ تے مینوں جتنا اپنے آپ تے اعتبار ہے، اونا ہی انہاں تے وی اعتبار اور اعتماد سی۔ کدی گل ہونی، میں کہنا، حاجی صاحب، ہن میں بڑا جمعہ پڑھایا ہے، ہن میں بس کرنا چاہ رہیا۔ انہاں کہنا، شاہ جی، ساڈے ہوندیاں نہیں جانا، ساڈے ہوندیاں تسی پڑھانا اے، بعد وچ فیر جو ہوئی ڈٹھی۔ ایہہ گل نہ کریا کرو۔ اللہ اکبر۔ یارو، اتنا عرصہ مسجداں وچ بندہ رہوے، کسے گل تے تے اختلاف ہو ہی جاندا اے نا، بھئی ایہہ انج نہیں، انج کرنا۔ میں جو آکھیا، انہاں آکھیا انج ٹھیک۔ اور میری زندگی وچ مینوں اک کم وی ایسا نہیں جیہڑا حاجی صاحب آکھیا ہووے میں کرنا اے، تے میں آکھیا ہووے حاجی صاحب ایہہ نہیں۔ انہاں فرمایا انج کرنا اے، میں کہیا انج ہی ہووے۔ ایسا یار، ایسا پیارا، ایسا دوست، ایسا تعلق سرمایہ ہوندا اے بھائی صاحب۔ تو اسی اس سرمائے توں محروم ہوئے ہاں۔ اللہ اکبر۔ ایہہ جیہڑے ساتھی جمعہ پڑھن آؤندے نیں، انہاں نوں پتہ اے، سب توں پہلے پورے 1 وجے مسجد دے اندر پہنچنا، اپنے ٹائم دی پابندی کرنی اور پنج وقت نماز پڑھنی، پوری تراویح پڑھنی، پورے روزے رکھنے۔ صحیح مثالی مسلمان اور دیندار شخصیت دا چہرہ اگر دیکھنا ہووے تے آپ حاجی طالب حسین، جس دے معاملات دے اندر، جس دے لین دین دے اندر شفافیت، جس دا ظاہر اور باطن اک، اوہ بندیاں نوں لگدا سی کڑوا آدمی اے۔ بھائی، جس بندے دا ظاہر تے باطن اک ہووے، اوہ کڑوا لگدا اے، کیونکہ اوہ اندر رکھدا ہی نہیں کچھ، جو ہووے سب دے سامنے کر دیندا اے۔ بھائی، ایہہ گل اے۔ دبنگ آدمی سن، خوبصورت شخصیت سن، ساڈی مسجد دے سربراہ سن، ساڈی کمیٹی دے سربراہ سن مسجد دے، اور ساڈی جو انتظامیہ اے محافل دی، انہاں دے وی آپ سربراہ سن۔ اللہ کریم دی بارگاہ وچ دعا اے، اللہ حاجی صاحب نوں جنت الفردوس نصیب فرمائے۔ عزیزو اور ساتھیو، بندہ ایہہ فقیر ایہہ سمجھدا اے کہ انسان دی زندگی دے اندر مخلص ساتھیاں دا موجود ہونا، مخلص دوستاں دا موجود ہونا، ایہہ زندگی گزارن واسطے انج ہی ضروری اے جیویں آکسیجن ضروری اے۔ آپ میری بات کو سمجھیں، جیویں آکسیجن سانس لین واسطے ضروری اے، انج مخلص دوستاں دا ہونا زندگی وچ لازمی اے، ورنہ انسان ایب نارمل لائف گزارے۔ نارمل زندگی واسطے ضروری اے کہ انسان دے نال اچھے دوست، مخلص یار موجود ہون۔ مگر کیا کیجیے، اس دور دے اندر مخلص لبھدے نہیں۔ سعدی فرماندن، دریں دنیا کسے یارے نہ دیدم، اگر دیدم وفادارے نہ دیدم۔ یار ہوندے تھوڑے نیں، جے ہون تے وفادار تھوڑے ہون۔ پربہار دوستو، عزیز دوستو، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ دی تفسیر اور اس دا عملی نمونہ آل رسول نال محبت کرن والی شخصیت آپ دیکھو گے تو آپ نوں ایہہ شخصیت نظر آئے۔ بھائیا، منہ تے تعریف کرنا خوشامد دے زمرے چ آ سکدا اے، لیکن کسے دی کنڈ پچھے تعریف کرنا اوہدے نال محبت دی علامت اے۔ میں حاجی صاحب دی زندگی چ تہانوں گلاں نہیں دسیاں، انہاں توں بعد دس رہیا تاکہ تہانوں آگاہی ہو جائے۔ اوہ اچھے لوگ جنہاں وچ کربلا والیاں دی رمق موجود اے، اوہ اجے وی دنیا تے ہے جے۔ دنیا اتے اوہ لوگ موجود نیں جنہاں وچ کربلا والیاں دی طرح وفا اے، جیہڑے مندے نیں اور فیر انج نہیں مندے جیویں کوفے والیاں منیا سی۔ اوہ مندے نیں تے انج مندے نیں جیویں کربلا والیاں منیا سی۔ منیا تے فیر کھڑے رہے۔ دنیا ایتھوں ایدے ہو گئی اے، اوہ اوتھے ہی کھڑے رہے۔ میں آپ نوں ممبر تے بیٹھ کے دس رہیا، میں جدوں قبرستان کولوں گزراں، میرے دل وچ حاجی جمیل صاحب واسطے دعا نکلدی۔ اوہ وی اک مخلص دوست سن ساڈے۔ حاجی جمیل صاحب دبنگ آدمی سی، کیا بات سی۔ حالانکہ مینوں کوئی بندہ نہیں آہندا جی حاجی جمیل صاحب واسطے دعا کریا، اوہناں دا ذکر کریا۔ بھائیا، ذکر دل وچوں نکلدے نیں۔ حاجی طالب صاحب سیم انج دی شخصیت سی۔ مینوں اوہناں دے نجی گھریلو معاملات دے بارے زیادہ معلومات نہ ہوندیاں۔ میں ایتھے مسجد وچ اوہناں نوں جو دیکھیا، میں اس دے بارے تہانوں دساں۔ میرے مرشد فرماندے نیں، دنیا اتے رکھ فریدا ایسا بہن کھلون، توں ہوویں تے ہسے دنیا، توں جاویں تے رون۔ انج زندگی گزارو کہ تہاڈے جان توں بعد لوک کہن کہ کوئی بندہ گیا ہے دنیا توں۔ تسی جنازہ دیکھیا حاجی صاحب دا، ختم شریف دیکھیا حاجی صاحب دا۔ جمعہ دیکھو، میں کجھ اور پڑھانا سی جمعہ، میرے مائنڈ وچ، میری ذہن وچ کجھ اور جمعہ سی، لیکن اگر اوس من کول بیٹھی شخصیت دی روح اج قبر وچ کم از کم سانوں اینی دعا تے دیوے گی کہ میرے جان توں بعد میرا ذکر اچھے الفاظ نال کیتا، میرے جان توں بعد مینوں بھلے نہیں، سجن یاد کیتی بیٹھے۔ آج بزم میں ہمارا بھی تذکرہ ہوا ہے۔ بھائی، اسی سارے روز تسی ہر جمعے تے آن والے ہو، کوئی چند بندے نیں جیہڑے کدی آندے نیں تے ٹر جاندے نیں، باقی اسی جمعے تے اوہی بندے آں جیہڑے ساڈی ہر جمعے تے بزم سجدی۔ تو ساڈی بزم دا اک ساتھی گیا ہے، ساڈے جمعے دی محفل دا اک بندہ گیا ہے۔ تو اج دی بزم وچ اسی اپنے اس یار دا تذکرہ کر رہے ہاں، اس پیارے دا تذکرہ کر رہے ہاں، جیہڑا ساڈے نال الفاظ دے اندر، محافل دے اندر، درود و سلام دے اندر۔ بھائی، ہن جدوں نظر اٹھے گی تو ایہہ تھاں فیر خالی نظر آئے گی، اوہ فیر یار نظر نہیں نا آئے گا۔ اللہ اکبر۔ تو جدوں میلاد شریف دا جلوس ہونا، ٹائم the اعلان ہونا، ساری دنیا لیٹ ہو سکدی، حاجی صاحب پہنچے۔ 10 دن پورے جدوں آئے نا، تے میں ملنگ نال مشورہ کیتا کہ یار ملنگ، کوئی بندہ شہر دا اس طرح ڈیوٹی نہیں دیندا پیا محافل وچ، جیویں حاجی صاحب دیندے پئے نیں، تے سانوں حاجی صاحب نوں محفل وچ نا اپریشیٹ کرنا چاہیدا۔ اوہناں نوں کوئی گفٹ دینا چاہیدا ہے کہ حاجی صاحب، تسی پورے 10 دن ساڈیاں محفلاں اٹینڈ کیتیاں، تہانوں ساڈی طرفوں گفٹ ہے۔ میں ملنگ نال شیئر کر رہیا، اوہ جیہڑا ساڈا ملنگ ہے۔ تو دیکھ لو بھائی، اوہناں نوں گفٹ ساڈی طرفوں اج آ گیا۔ اج اپریشیٹ کر رہے ہیں اسی حاجی صاحب۔ حاجی صاحب، آپ جیسا سانوں دوسرا اچھے مل جان گے، بڑے مل جان گے، لیکن آپ دی کمی، میں اپنی ساری زندگی جنہاں بندیاں دی کمی محسوس کراں گا، اوہناں وچ اک بندہ ہے جنہاں دی کمی میں ساری زندگی محسوس کراں گا۔ عزیزانِ من، درویشِ کامل میاں صاحب فرماندے نیں، ٹر گئے یار محبتاں والے، پا گئے وچ فکراں پاٹی لیر پرانی وانگوں، ٹنگ گئے وچ ککراں۔ ٹر گئے یار محبتاں والے، تے نال ہی لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، جائیے کہ بھائی، اوہ آہندے نا، شالا کسے دے یار نہ وچھڑ۔ ماہیا بنیا ہے نا، کسے دا یار نہ وچھڑے۔ کوئی کوئی ماہیے والے وی گل چنگی کردے نیں یارا۔ اوہناں نوں پتہ نہیں ہوندا، ایہہ نہیں پتہ ہوندا ہن جنہاں دا کوئی ماہیا وچھڑے، درد تے اوہناں نوں ہی ہوندا۔ ہاں، خلا ہو گیا بھائی۔ میں ایہہ محسوس کرنا، جیویں جیویں سجن نال والے جاندے پئے نا میرے، تو زندگی دا مزہ گھٹدا جا رہیا۔ عزیزانِ من، بابے آہندے نیں، ٹر گئے یار محبتاں والے، نال لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد تے جائیے کیہڑے پاسے۔ لے او یار حوالے رب دے، لمی پئی جدائی۔ رب ملایا آن ملاں گے، ہور امید نہیں کائی۔ ہاں، میرے عزیزو، میرے دوستو، اک خلا آیا ہے زندگی وچ، سجناں دے جان دا، محبوباں دے جدا ہون دا۔ پھر اوہ اک شاعر ہے نا، اوہ جا رہیا سی، عربی زبان دا شاعر ہے، بہت بڑا شاعر ہے۔ تو اک جگہ توں گزریا جتھے اوہدا یار اوہدے توں جدا ہویا سی، تے اپنے آپ نوں کہندا ہے، کفا نبک من ذکر حبیب و منزلی۔ فرمایا، زمانے ٹھہر جا، ذرا یار دے جدا ہون والی تھاں نوں ویکھ کے رو لین دے۔ ہاں، ارے بھائی صاحب، اللہ تعالیٰ میرے سارے بیلیاں نوں سلامت رکھے۔ میں یار باش جیہا بندہ ہاں، بہت دوست نیں میرے، بڑے یار نیں، لیکن مخلص یار جدوں ٹر جان نا دنیا توں، تے بھائی صاحب، بندے دے دل دے اندر اداسی دے بدل چھاں کر جاندے۔ اوہناں دے پتر گھر والے، برادری والے سمجھدے ہوسن ساڈا بڑا سرمایہ سی۔ ٹھیک آہندے ہون گے، یقیناً سرمایہ۔ بھائی، میں اپنی جگہ تے آہنا، میرا سرمایہ سی حاجی طالب صاحب، تے مسجد نور دا سرمایہ سی، ساڈا سرمایہ۔ اللہ تعالیٰ اوہناں دے خاندان وچوں کوئی ایہو جیہا پیدا کرے جیہڑا اوہناں دی تھاں لے لوے، تے مڑ ایڈے حوصلے والا ہووے، ایڈے اخلاص والا ہووے، تے ایڈے وڈے دل والا ہووے، تے ایڈیاں سوہنیاں اصولاں والا ہووے۔ اللہ تعالیٰ ساڈے حاجی صاحب دی، مسجد نور دے حاجی صاحب دی، سکھے کیاں دے حاجی صاحب دی قبر تے اپنیاں رحمتاں نازل فرمائے اور اوہناں دی قبر ٹھنڈی فرمائے اور ساریاں یاراں دے یار سلامت رہن۔ میں تے ایہہ آہنا بھائیا، کسے دا یار نہ وچھڑے، بندہ جیوندا مر جانا۔ اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ حاجی صاحب دی قبر تے رحمتاں نازل فرمائے۔ وما علینا الا البلاغ۔